پاکستانی فورس جڑا میاں والی جہاز دے اڈے دے وچ حملہ کیتا طالبان افغانیاں جو کچھ ہیں یہ پاکستان دی فوج ریکارڈ قائم کر دیتا انہیں جان دیر پہلے پینٹ قدر دا دیکھو نا واقع پڑھو جان تے انہیں جان آنی جانی چیز ہے جان دی پرواہ نہیں دہشت گردان بھارت نو خاص طور تے میں پیغام دے سا اسرائیل نو دے سا چاہے جتنے ایٹمی ملک ہیں انہوں نے پیغام پاکستان ریا کیا نہیں اس تے بتکی دی سوچنا ہی نہیں اس تے قطری غفلت نہیں کرنی اس سے سوچنا ہی انہاں سے مناسب نہیں جو کوئی پاکستان نو نقصان پہنچاوے کہیں ساری فوج پہلے نمبر دی دنیا دی فوج ہے بالکل فوج دا سوچ ہی نہیں سکتے اسرائیل ہوئے چاہے انڈیا پوری دنیا مل کے مسلمان ملک ہے ایٹمی ملک ہے امن پسند ملک ہے بالکل امن پسند ہے پہلے نمبر دا لیکن کوئی حرکت کرنا چاہے تو جس ٹائم مرضی ہے امداد نے بالکل حاضر ہے تے واتی میاں والی دے دل میاں علی دی فورس دے ہو ہی نہیں سکتا میاں علی دے جھالن دے دے وچ افغان ہے یا طالبان ہے انہوں نے پیغام دیتا مسجد تے گئے لے دھماکہ تھی ویندا کسی ٹائم سکول پشاور دے بچے تے تھی ویندا ایسا نہیں پاکستان ہے چلدا ایٹمی طاقت دنیا دی مل کے پاکستان فوج ساری حاضر ہے 24 گھنٹے گھاٹے تے لگے ساری عوام دے حاضر ہے یہ کوئی گل ہے اچھا جج ایڈاس کے افغانی آدھے پین پہ افغانیاں کل حملہ کیتا ہے پی ایف بیس ہوتے میاں علی افغانیاں دے بارے کیا کہنا چاہ سو بینوں ٹھیک تھی نہ پی کٹا میں نہ پی ہے افغانی جہلیت دے شکار ہے 4 پیسے مل دن نہ بھارت کول اسرائیل کول وہ وک کیا دیں وہ غلط ودے افغانی سوچ منن بندے دے بچے بنن ہر ملک امن ہی چراوے پاکستان امن پسند ملک ہے لیکن ایٹمی طاقت نے غلط فہمی بکلو نے کہ پاکستان نو نقصان ایک کچے در دے گنو 4 دہائیاں تھی کہ نہ افغانی نو پلینے پیا کھوینے پہ وینے پیا انہاں دا حق تے نہیں بڑھدا نمک پلیتی کرو آج حاضر موقع میں حکومت دا بہت شکر گزار ہاں جڑا پٹھانا نہیں تو نکاسی ملتی پئی اے پٹھان رہن سہن جڑے رغبت دے نا افغانی اس واسطے واڑ وندے ملک دے بیڑا غرق نہیں کار چھوڑے پاکستان انشاءاللہ کداں نقصان نہ پہنچی اے جڑے لے آندے منہ دی انہاں کھاونی پوندی جس ٹائم مرضیاں نے رات دے واقعی چاندے پین اے دشمن اے سوچ کے میں دشمن نو پیغام لینے بجنے دا کام میں سامنے بھڑے رات دے اندھیرے چلو 2:30 بجے آ کے میاں علی دے وہی میاں علی دے دل تے جہازاں دے وچ اتنا وڈے دارج پوڑی رکھ کے ٹپ دے پین انہاں جہنم دا رستہ سارے فوج دکھا دیتا جہنم واسی ہو گئے انہاں اپنے بیڑا غرق کرنا آئی آ گئے ٹھیک الٹلا پاکستان دا ہور نہ روشن تھی ہے وہ بڑے ہرسا پاکستان اس گل دا مہر ہو گیا اسا ہے لوگ تھی گئے قربانی دیون تے اسا بکریاں سال بکرن پر رہنا تے قربانی تے لاگ ہوندا ساری فورس انشاءاللہ 24 گھنٹے تیار ہے جس ٹائم تے دل اس کسے دے اسرائیل دے ہوے بھارت دے جو دل چ ہوے جس ٹائم آوے پاکستان حاضر ہے ساڈا ایٹمی ملک ہے ساری فوج کو بارش کو نہیں سوائی ودی ونگا کو نہیں پائی ودی ہن پیغام دہشت گردن دے دیتا وہ طاقت بھائی ساری پتہ نہیں میں تے پتہ نہیں کتنے شہادت پا گئے اے تے ہے بھائی شہادت تو وکھرا سان کو نفع ہے نقصان بہت سارا تھی ہے نقصان جو اندر جہنم ہے جہنمی ساری فوج جنتی ہے کوئی ساری فوج والی شہید وغیرہ تھے ہیں نقصان نہیں کر چھوڑے سارا پاکستان زندہ باد پاک فوج زندہ باد پاک فوج نو جتنا سلام کرو جتنا آون والی نسل یاد رکھے دین دہشت گردی تے واتی ماتا پہ خاص طور تے بھارت نو جتنی مرضیاں نے لوک چھاپ کے کوشش نہ کر شرام ایٹمی جنگ کرے اسرائیل کرے فلسطین تے کشمیر تے تو نہ گاٹے لگ پاکستان نہ لاسو نا داند کاٹ کے تلی تے رکھ لیوا خدا حافظ